کلینر سی تے اوہناں نے جھنگ تے لے گئے نیں تے اوہ بندوقاں اوہناں نے پھڑائیاں تے ساریاں نوں کہن ڈئے، "فیر رکھ، فیر رکھ، فیر رکھ۔" عباس انارکلی بازار نا کپڑے ویچدا ہوندا سی تے اوہنوں جھنگ تے بھیج تا، تسیں کہنا، "جھنگ لگی، میری بھین بہت پیاری جھنگ لگی، میری بھین جھنگ لگی۔" یار، ایہہ تے ایہدا والد دونیں جھنگ چ چل گئے۔ اوہناں کول اوہ مشین سی جیہدے چ اوہ وٹ تے بھٹی چ نئیں چلدی اوہ گھمن والی، اوہ دشمناں ول چلا رہیا، ایس بڑھے نے آواز ماری تے اوہدے ول نوں کر کے کہندا، "ہاں جی۔" جھنگ چ اوہناں نے ایہنوں پھڑ لیا تے ڈر کے اوہناں نوں کہی آ، "او یار، دلی ول بھلا کیہڑی سڑک جاندی؟" کدھر؟ ایویں دلی ول سڑک پچھن ڈیا اوہنوں۔ فرید وی جنگ لڑن گیا کہ اوہناں دا فوجی آیا، کہندا، "فوجی صاحب۔" تامل فلماں بہت دیکھدا سی، جھنگ لگی تے کیلا چھل کے فائرنگ کرن ڈیا۔ ماما اوہ فلم۔ عباس نے انج کر کے بمب چوں پن کڈھی، اوہ دشمن نے دیکھ لیا تے وچ سٹرا لا کے پین ڈیا۔ بمب چوں پن کڈھ کے انج ہلکی جیہی خارش کرن ڈیا، اونی دیر نوں چل گیا۔ جنگ لڑن گیا تے ولاگ شروع کیتا، ایہہ کہندا، "السلام علیکم"، تے گولی وج گئی۔ جنگ لڑن چلا گیا، دوسری سائیڈ توں فوجی نا جتی انج پھڑ کے ایہنوں کہے، "توں وی نال آیا؟" اپنے نوں جنگ آ پورا لباس وی پایا اے، تے فیر ایہنوں اودھرلے فوجی کہن ڈئے، "او پراں ہو جا، جنگ لگی ہوئی۔" بمب ڈگن تے دھڑا دھڑ دوڑ بھجن نئیں ڈیا اوتھوں۔ گوگل تے سرچ کرن ڈیا، "جنگ سے بچنے کا طریقہ۔" بھئی جنگ لگ گئی، سرنگ دے وچ لک گیا، باہر جنگ جُنگ ہو گئی، سب کجھ ختم ہو گیا۔ اوہ جان لگے سرنگ دے اگے وڈا پتھر رکھ۔